پیار ہے عطا چھڑیندا، جو نہیں منیندا ہے کبریا نوں، اسے نوں دگنا لدا چھڑیندا۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے، کیا شعر، کیا شعر ہے بھائی صاحب، کیا بات ہے۔ کریم اللہ جیویں دی منگیے اونجیں دی کر ہے عطا چھڑیندا، جو نہیں منیندا ہے کبریا نوں، اسے نوں دگنا لدا چھڑیندا۔ اور حرام نازش لذیذ ہوندا ہے، رجیندا کوئی نہیں، کناں توں سنیا ہے۔ حلال روزی دا ہک نوالا خدا دی سونہہ اے رجا۔ واہ بھائی۔ کریم اللہ جیویں دی منگیے اونجیں دی کر ہے عطا چھڑیندا، جو نہیں منیندا ہے کبریا نوں، اسے نوں دگنا لدا چھڑیندا۔ حرام نازش لذیذ ہوندا ہے، رجیندا کوئی نہیں، کناں توں سنیا ہے۔ حلال روزی دا ہک نوالا خدا دی سونہہ اے رجا۔ کیا بات ہے۔ اور میں استاد اصغر دی، کیا بات ہے، کیا بات ہے۔ مہر تنویر حسین بھروانہ، ملاقات تہاڈی کیمپ بھروانے دے وچ ہوئی ہے ہک دفعہ۔ ایہہ زندگی دے ملن ہوندے نیں، زندگی ہے۔ ہن بھائی غلام حسین سینی صاحب ہوراں دا پچھلے دناں ہی سنیا ہے کہ وفات پا گئے۔ بڑے اچھے اور زندہ دل انسان آ۔ اللہ پاک انہاں نوں غریق رحمت کرے کہ ہر دم پلاں دے وچ رہندا ہے، تپدیاں تھلاں دے وچ رہندا ہے۔ ہر دم پلاں دے وچ رہندا ہے، تپدیاں تھلاں دے وچ رہندا ہے، اٹھدیاں چھلاں دے وچ رہندا ہے، پھلاں پھلاں دے وچ رہندا ہے۔ راز دی گلاں دے، ایہہ ویکھنا رہندا کون ہے۔ راز دی گلاں دے وچ رہندا ہے، لاہندیاں کھلاں دے وچ رہندا ہے، جالے جھلاں دے وچ رہندا ہے، شیش محلاں دے وچ رہندا ہے۔ کیڈی کھیڈ رچائی بیٹھا ہے، کل مخلوق وسائی۔ ہر دم پلاں دے وچ رہندا ہے، ہر دم پلاں دے وچ رہندا ہے، ہر دم پلاں دے وچ رہندا ہے۔ اور اگلا بند اس دا استاد جی، بڑی طویل حمد ہے کہ نبھدیاں ڈنگاں دے وچ رہندا ہے، سوچ امنگاں دے وچ رہندا ہے، سر دیاں انگاں دے وچ رہندا ہے، سوہنیاں رنگاں دے وچ رہندا ہے، ہوندیاں جنگاں دے وچ رہندا ہے، روز کلنگاں دے وچ۔ روز کلنگاں دے وچ رہندا ہے، مست ملنگاں دے وچ رہندا ہے، پردے ہر تے پائی بیٹھا ہے، کیڈی کھیڈ رچائی۔ کیا بات، کیا بات۔ ماں دی لولی دے وچ رہندا ہے، پیو دی جھولی دے وچ رہندا ہے، اکھ مچولی دے وچ رہندا ہے، صورت بھولی دے وچ رہندا ہے، ہر دی بولی دے وچ رہندا ہے، ٹردی ٹولی دے وچ رہندا ہے، کچی کھولی دے وچ رہندا ہے، عید تے ہولی دے وچ۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ عید تے ہولی دے وچ رہندا ہے، عید تے ہولی دے وچ رہندا ہے، بھارے سب دے چائی بیٹھا ہے، کیڈی کھیڈ رچائی۔ واہ جی واہ، کیا بات۔ ہائے ہائے۔ کیا بات۔ ہیرو صاحب، چڑیاں دے بس شور چ رہندا ہے، عاشق ذہن چکور چ رہندا ہے، پیلاں پیندے مور چ رہندا ہے، نازک ہرن دی ٹور چ رہندا ہے، بدلاں دی گنجگور چ رہندا ہے۔ ہائے ہائے۔ ہر دی مدد تے سور چ رہندا ہے، ٹھگ تے ڈاکو چور چ رہندا ہے، کیرے تے کمزور چ رہندا ہے، بن منگیاں نوں ٹوائی، بن منگیاں نوں ٹوائی بیٹھا، کیڈی کھیڈ رچائی بیٹھا۔ مہربانی حاجی تصور صاحب۔ واہ بھائی واہ۔ بن منگیاں نوں ٹوائی بیٹھا ہے، کیڈی کھیڈ رچائی بیٹھا ہے۔ واہ واہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ شعر عرض ہے، جی۔ نہایت توجہ دے نال۔ دل نوں بڑی خوشی ہوئی ہے، بڑی اچھی شاعری سنی ہے۔ میرا ایہہ سنان واسطے دنیا داری تاں بڑی چلدی پئی ہے، انسان اللہ جانے کی دا کی لکھ رہیا ہے۔ واہ واہ۔ کہ جگ دی رسم تے ریت چ رہندا ہے، رلیا ڈھیر پریت چ رہندا ہے، سر سرگم سنگیت چ رہندا ہے، ہار تے نالے جیت چ رہندا ہے، حاضر وقت تے بیت چ رہندا ہے۔ جگ دی رسم تے ریت چ رہندا ہے، رلیا ڈھیر پریت چ رہندا ہے، سر سرگم سنگیت چ رہندا ہے، ہار تے نالے جیت چ رہندا ہے، عاشق دی بس نیت چ رہندا ہے، شعر دی غزل تے گیت چ رہندا ہے۔ کیا بات ہے۔ شعر دی غزل تے گیت چ رہندا ہے، مومن نال مسیت چ رہندا ہے، اپنا ناں چمکائی بیٹھا ہے، کیڈی کھیڈ رچائی۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا خوبصورت، کیا خوبصورت۔ مومن نال۔ مومن نال مسیت آندا ہے، اپنا ناں چمکائی بیٹھا ہے، کیڈی کھیڈ رچائی بیٹھا ہے۔ ہاں، شاباش ہے۔ مقطع عرض ہے جی کہ میں دوبارہ پڑھنا پوسی، مقطع یاد آ جاسی۔ بسم اللہ۔ بسم اللہ۔ کمال شعر۔ نازش، کمال شعر تیرا یار۔ جگ دی رسم تے ریت چ رہندا ہے، رلیا ڈھیر پریت چ رہندا ہے، سر سرگم سنگیت چ رہندا ہے، ہار تے نالے جیت چ رہندا ہے، حاضر وقت تے بیت چ رہندا ہے، عاشق دی بس نیت چ رہندا ہے، شہر دی غزل تے گیت چ رہندا ہے، مومن نال مسیت اور اپنا ناں چمکائی بیٹھا ہے، کیڈی کھیڈ رچائی بیٹھا ہے۔ شعر وسر گیا ہے۔ کوئی بات نہیں، ہور پڑھو۔ اگاں کہ جرنیل لعین دے لشکر دا ستے بھاگ جگا کے گر بنیا۔ واہ، واہ، واہ۔ جرنیل لعین دے لشکر دا ستے بھاگ جگا کے گر بنیا۔ واہ، واہ۔ نایاب ہویا دینہہ محشر تئیں دل شوق عقیدت پر بنیا۔ واہ، واہ، واہ۔ اور ہا عام، در ویکھنا ہے، ہا عام غلام لعین دی طرفوں در آل نبی تے در بنیا، اس در دیاں نازش کیا باتاں، جتھے حر توں حضرت حر بنیا۔ اس در دیاں، بہت مہربانی تنویر بھروانہ صاحب، اس در دیاں نازش کیا باتاں، جتھے حر توں حضرت حر بنیا۔ اور لا چھوڑے، ٹھپا لا چھوڑے۔ بہت مہربانی سائیں۔ اگے چلدے ہویاں پنجابی ملن دے حوالے دے نال میں تھوڑی جہی اپنی رہتل جی، جی۔ پڑھنا چاہنا ہاں، ساری۔ جی، سر۔ کیا بات۔ میرے گواہی ریاض بن ابرار صاحب فرماندے ہن کہ توں مینوں ملک وی مارے تے توں سجن وی مارے۔ یار اسی ان کا ہی ہری ہوئی دھاڑ ہے۔ واہ، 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 شاباش ہے، شاباش ہے۔ کہ کدے گئے ہن کھڑک مدھانیاں دے، کدے یار نہیلے گئے ہن۔ کدے گئے ہن کھڑک مدھانیاں دے، کدے یار نہیلے گئے ہن، کدے گئے ہن ساج دے کھوہ وانے، کدے راگ سریلے گئے۔ واہ، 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 واہ۔ استاد جی، کدے گئے ہن مان دے او روسے، واہ، واہ۔ کدے رسن دے حیلے گئے ہن، کدے نازش پگ دے شرم گئے، کدے راٹھ قبیلے گئے۔ کیا بات ہے۔ شاباش، واہ بھائی واہ۔ واہ بھائی واہ۔ واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ بسم اللہ، کیا بات ہے یار، تیری دفعہ دی کیا بات ہے۔ کدے نازش پگ دے شرم گئے، کدے راٹھ قبیلے گئے۔ بھائی ندیم اونجے لاہندا ہے، اونجے چڑھدا ہے، دیواراں وی اونجے وانگوں۔ واہ، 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 واہ۔ فرق وقت اچ نہیں ہے، ساڈے چ۔ اونجے لاہندا ہے، اونجے چڑھدا ہے، ہاں۔ دیواراں وی اونجے وانگوں، اونجے جگ تے خزاواں ہن، بہاراں وی اونجے وانگوں۔ کیا بات ہے۔ اور اونجے ویہاں دہاکے ہن، ہزاراں وی اونجے وانگوں، اونجے کسیاں تے بنے ہن، تے نہراں وی اونجے وانگوں۔ یار میں اکثر ایہہ سوچیندا ہاں کہ او جہی ڈین آ گئی اے، ضمیراں نوں نگل گئی اے، محبتاں نوں وی کھا۔ واہ، واہ۔ اساکوں تاں بزرگاں دی، استاد جی اگلا شعر ہے، اساکوں تاں بزرگاں دی نشانی وی کھڑی گئی اے، نہیلا وی کھڑا بیٹھا، مدھانی وی کھڑی گئی اے۔ اساکوں تاں بزرگاں دی نشانی وی کھڑی گئی اے، نہیلا وی کھڑا بیٹھا، مدھانی وی کھڑی گئی اے۔ او ساجی نویں کیں سانبھ رکھنی اے، پرانی وی کھڑی گئی اے۔ نویں کیں سانبھ رکھنی اے، پرانی وی کھڑی گئی اے۔ کھڑی باغاں دے راکھے گئے، کھبانی وی کھڑی گئی اے۔ اور کدے جنگی، کدے جکڑ، کدے ویلن پنجالی دے۔ کدے جنگی، کدے جکڑ، کدے ویلن پنجالی دے، مربعے ویچ بیٹھے آں زمینداراں کنالی دے۔ مربعے ویچ بیٹھے آں زمینداراں کنالی دے۔ کدے جنگل گئے سگھنے، کدے راہ او کٹانگے گئے، کدے سوہنے کچاوے گئے، کدے بگھیاں تے ٹانگے گئے، کدے سوہنے کچاوے گئے، کدے بگھیاں تے ٹانگے۔ اور کدے گئے حق غریباں دے، کدے حصے تے بھانگے گئے، اور کدے پگڑی وٹاون گئی، کدے وڈیاں دے سانگے گئے۔ کدے پگڑی وٹاون گئی، کدے وڈیاں دے سانگے گئے۔ ٹھلی صبراں دی دریا وچ جو بیڑی بوڑ بیٹھے آں، کنجوسی حرص چایا اے، محبتاں لوڑ بیٹھے۔ شاہ جی، کدے دانداں دی جوگاں ہن۔ واہ واہ۔ کدے دانداں دی جو، پنجابی ملن دے حوالے دے نال۔ کیا بات۔ اتنا استاد جی رکھیا نا، یقیناً گل دل ٹھر گیا۔ کدے دانداں دی جوگاں ہن، کدے کݨکاں دے پھلے گئے، کدے کݨکاں دے پھلے گئے، کدے دانداں دی جوگاں ہن، کدے کݨکاں دے پھلے گئے، کدے کھجیاں دے پتراں۔